مائی نے صرف امام علی مقام دی خدمت کی تھی حج دے دوران. جدو مائی مدینہ پاک آئی سی نا, اتنے سخی گھرانا ہے, جدو وہ گھر آئی تے وہ کات پی گیا انہوں دے علاقے تے وہ آئی مائی ہو رہی تے وہ مینگنیاں کٹھیاں کر کے گزارا تے امام حسن ویکھیا تے فرمایا او مائی جی تسی وہی ہو او فلانے سال وچ میں سی تے حسین سی تے عبداللہ بن جعفر سی, اسی حج کرن گئے سی تے اسی تواڈے خیمے وچ روٹی کھادی سی. انہوں نے کہا میں تے کوئی نہیں پہچانیا. امام حسن فرمان لگے میں تینوں پہچانیا. ہاں جی, امام حسن انہوں گھر لے گئے, 1000 بکریاں دتیاں, نال 1000 دینار سونے دے ہوندے سونے دے دتے تے پھر او مائی نو لے کے امام حسین دے گھر گئے. انہوں نے کہا جی اے او مائی ہے. آپ نے فرمایا 1000 بکریاں میری طرفوں بھی, 1000 دینار میری طرفوں بھی. پھر امام حسن تے حسین پھر لے کے عبداللہ بن جعفر دے گھر. میرے آقا تو بعد سب تو بڑے سخی عبداللہ بن جعفر سن. انہاں دے گھر جدوں گئے تے بھی حج تے نال سن نا جناب, وہ تے منظر ہی آسمان نے نہیں نہ ویکھیا ہونا جدوں اے حج تے جا رہے ہونے. امام حسن بھی ہون تے حسین بھی ہون تے نال عبداللہ بن جعفر بھی ہون تے نال عبداللہ بن عمر بھی ہون تے عبداللہ بن زبیر بھی ہون تے نال صحابہ بھی ہون. جی تعظیم تے احترام کردیاں کردیاں حسن تے حسین نو حج تے لے جان. تے جدوں امام علی مقام حجر اسود دے قریب جاندے سن تے سارا مجمع چھٹ جاندا سی حسین آیا. کیوں جی؟ جدو طواف کعبہ کرتے سن تو لوگ کہتے ہیں حسن طواف کر رہے ہیں. ہاں جی, اور جب عبداللہ بن جعفر کے گھر گئے تھے آپ نے فرمایا 2000 بکریاں میری طرفوں, 2000 دینار میری طرفوں. مائی آئی سی تے سب تو وڈی غریب سی, مینگنیاں چن کے اٹھاں دیاں ویچدی سی بالن واسطے. تے مائی سب تو وڈی غریب سی جدو آئی سی مدینہ پاک وچ. تے جدو مدینہ پاک جو نکلی تے سب تو وڈی امیر ہو کے نکلی. کیا بات رضا اس چمنستان کرم کی, زہرا ہے گلی جس میں حسین و حسن پھول. کیوں جی؟ اس واسطے یہ جڑے لوگ گلاں کرنے نا اس طرح دیاں باتاں جناب جی این جی جی این جی جی این جی جی این جی, تے امام علی مقام اپنے گھر بھی بیٹھے رہندے نا تے اوتھے نہ نذرانے دی کمی سی تے نہ مال دی کمی سی تے نہ ہاتھ چومن والے دی کمی سی, نہ پیر چومن والے دی کمی سی. بتائے شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں, اندر بہ کے ہالینڈ کے خلاف دعائیں کرنا اور ہے. کیوں جی؟ ایک گل امام حسین نو نہیں نہ سمجھ آئی کہ مدینہ پاک ہی بیٹھ کے دعا کر دیں دے یزید دے بارے. یہ تے ہن سمجھ آئیاں نا, کیونکہ جانا جی پیاریاں ہو گئیاں, پتر بھی پیارے ہو گئے, مکان بھی پیارے ہو گئے, جائیداداں بھی پیاریاں ہو گئیاں, کاروبار بھی پیارے ہو گئے, اپنی ذاتاں بھی پیاریاں ہو گئیاں. تے ہالینڈ دے خلاف کی کر سکتے ہیں؟ اور میں آکھا امام علی مقام کس طرح تشریف لے گیا کدی سوچے ہی؟ جان دینی جے نہیں, سیدھی گل کرو, جان دینی جے نہیں. تو اس واسطے ہالینڈ کے خلاف بھی کوئی نہیں اٹھے گا, حکمرانوں کے خلاف بھی کوئی نہیں اٹھے گا, سود خوروں کے خلاف بھی کوئی نہیں اٹھے گا, فحاشی اور عریانی پھیلانے والوں کے خلاف بھی کوئی نہیں اٹھے گا.